عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين سعوا في نصرة دينه سيرا حثيثا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب زدني علما رب زدني علما رب زدني علما. اللهم إني أسألك علما نافعا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما
كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. لکھ آن بغارا وچ گلشن تے مالی باغ تے مکھ پرتاونا نہیں. لکھ آن بغارا وچ گلشن تے مالی باغ تے مکھ پرتاونا نہیں. آواز مارنی نہیں کسے باپ وانگوں تے منہ متھا چم کے کسے گل لاونا نہیں. او دل روندا رہندا صاحب او دل روندا رہندا صاحب پر جان والیاں نے مڑ کے آونا نہیں. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے. حضرات دی وقار خالق کائنات نے اس دنیا کائنات اندر بڑے زیادہ رشتے ناتے بنائے نے. ہر رشتے ناتے دی محبت دا انداز الگ ہے. ہر رشتے ناتے دی محبت دا طریقہ الگ ہے. مثال دے طور تے بائی بائی دا رشتہ بڑی محبت اور پیار والا ہے. بہن بائی دا رشتہ بڑی محبت اور پیار والا ہے. تایاں چاچیاں دا رشتہ بڑی محبت اور بڑے پیار والا ہے. خالہ پھپھواں دا رشتہ بڑی محبت اور پیار والا ہے. مگر ہر رشتے ناتے تو زیادہ محبت ایک باپ اپنی اولاد دے نال کر سکتا ہے. باپ تو بڑھ کے کدی تایاں چاچیاں نے محبت نہیں کی تھی. باپ تو بڑھ کے کدی اور دیگر جو رشتہ دار نے انہوں نے محبت نہیں کی تھی. بلکہ کہن واسطے لوگ بڑا کہیں گے کہ جناب اسی تواڈے نال بڑی محبت کرنے ہاں بڑا پیار کرنے ہاں
مگر پتہ ادوں لگ دے جدو باپ دنیا تو چلا جائے تے پھر سارے رشتے چھوڑ دیندے نے، پھر پتہ چل دے کہ اصل محبت ہے تے صرف باپ دی اپنی اولاد دے نال محبت ہے۔ تائیں تھی اللہ تعالی نے قرآن پاک اندر فرمایا انشکر لی والی والدی، فرمایا کائنات دے لوگوں میرا شکریہ ادا کرو اور اپنے والدین دا بھی شکریہ، بولو اپنے والدین دا شکریہ بھی ادا کرو۔ وجہ کیا ہے؟ اللہ تعالیٰ فرمانے نے اے میرے بندے میں تینوں پیدا فرمائے تے تاں تو میرا شکریہ ادا کرنا ہے، اور والدین دا شکریہ تو اس تو کرنا ہے انہوں نے تیری پرورش کیتی ہے، میں تینوں پیدا کیتے انہوں نے تینوں بولن دا انداز سکھائے، انہوں نے تینوں تمیز سکھائیے، تعلیم و تربیت سکھائیے، تینوں اٹھن بیٹھن دا طریقہ سکھائے، تیرے اندر انہوں نے ایک محبت دا احساس جگائے۔ انشکر لی والی والدی، فرمایا میرا بھی شکریہ ادا کرنا ہے اور اپنے والدین دا، بولو توجہ ہے کہ نہیں، اپنے والدین دا شکریہ ادا کرنا ہے۔ اللہ تعالیٰ نے نا قرآن پاک دے جس مقام تے بھی اپنی توحید دا ذکر کیتا ہے نال والدین دا ذکر کیتا ہے۔ ایدی وجہ کی ہے؟ خطبے دے اندر جو آیت میں تواڈے سامنے تلاوت فرمائی ہے، وہ آیت اندر اللہ تعالیٰ نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ترجمہ کیا ہے؟ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ، توجہ میرے ال کر لو، بڑی محبت دے نال توجہ میرے ال کر لو۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، فرمایا میرے بندے عبادت میری کرنی ہے، رکوع میرے اگے کرنا ہے، سجدہ میرے اگے کرنا ہے، منت و سماجت میرے اگے کرنی ہے، نظر و نیاز میرے اگے کرنی ہے، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور والدین دے نال اچھا سلوک کرنا ہے، والدین دے نال احسان کرنا ہے، اپنے باپ دے نال احسان کرنا ہے، اپنی ماں دے نال پیار کرنا ہے۔ ایتھے تانوں ایک منطق دی بات سمجھان لگا، ایک نقطہ ایک پوائنٹ تواڈے سامنے رکھن لگا۔ اللہ جی وجہ کی ہے؟ خالق کائنات فرما دینے عربی دی عبارت اندر فرمایا کہ میں ربا میری تا عبادت کرنی ہے، میں ربا میرے اگے تا سجدہ کرنا ہے، میں ربا میرے اگے تا رکوع کرنا ہے، میں ربا میرے اگے تا تسی منو مشکل کشا حاجت روا سمجھنا ہے۔ اور اب عربی اندر رب کہندے نے پالن پیدا کرن والے نو، اب کہندے نے پالن والے نو۔ اب کون ہے؟ اب باپ ہے، رب اور اب انہاں دونوں اندر فرق کیا ہے؟ رب پیدا کرن والا ہے، اب پالن والا ہے۔ اب کون ہے؟ پالن والا ہے۔ اج دے خطبہ جمعۃ المبارک اندر اللہ دی رحمت دے نال باپ دی عظمت، باپ دا مقام اللہ دی رحمت دے نال بیان کرن دا ارادہ رکھنا، اور آئندہ خطبہ جمعۃ المبارک اندر ماں دی عظمت بیان کراں گا اللہ دی رحمت دے نال۔ اج دے خطبے اندر صرف باپ دا مقام دسنا ہے، باپ دی شان دسنی ہے، اب دا مقام دسنا ہے، اب دی شان دسنی ہے کہ اللہ تعالی نے اب نو مقام کتنا عطا فرمائے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے نو پہلے سمجھن دی تے سمجھن تو بعد او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل کون والا اللہ دا قرآن فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ اکبر۔ اللہ ترجمے تے غور کرنا ذرا۔ اللہ تعالیٰ نے فرمایا اللہ اکبر، اللہ خالق کائنات فرما دینے ہے دنیا کائنات دے لوگوں تواڈے رب دا فیصلہ ہے، تواڈے رب نے حکم جاری کر دیتا ہے نا، تواڈے رب نے آرڈر جاری کر دیتا ہے نا، تواڈے رب نے ایک قانون پاس کر دیتا ہے نا۔ اللہ اکبر۔ اللہ آج دنیا دا اگر کوئی حکمران قانون پاس کرے اسی بڑے دل جمی دے نال اس قانون تے عمل کرنے آ، اس قانون دی تابعداری کرنے آ، اس قانون دی پاسداری کرنے آ، اس قانون دی اہمیت و فضیلت نو سمجھنے آ، مگر اے قانون عمران خان نے نہیں بنایا، اے قانون نواز شریف نے نہیں بنایا، اے قانون کسی اور حکمران نے نہیں بنایا، اے قانون بنایا کنے؟ اللہ اکبر۔ فرمایا ان اللہ علی کل شیء قدیر۔ اے قانون اس حکمران نے بنایا ہے جیڑا حکمران پوری کائنات دا مالک ہے، اے قانون اس حکمران نے بنایا ہے جیڑا پوری کائنات نو پیدا کرنے والا ہے، اے قانون اس حکمران نے بنایا ہے جدے حکم تو بغیر ایک تنکا بھی اپنی جگہ تو ہل سکدا نہیں گل سکدا۔ اللہ اکبر۔ اللہ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ فرمایا کائنات دے لوگوں عبادت کرنی ہے اللہ دی کرنی ہے، منت و سماجد کرنی ہے اللہ دے سامنے کرنی ہے، رکوع اور سجدہ کرنا ہے اللہ دے سامنے کرنا ہے، اپنیاں عبادتاں کرنیاں نے اللہ دے سامنے کرنیاں نے۔ بگڑیاں بنان والا کون ہے؟ اللہ گئے۔ اللہ اکبر۔ اللہ پہلے مسئلے دی وضاحت بڑی لمبی ہے مگر وقت اجازت نہیں دیندا پیا۔ دوسرا مسئلہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ فرمایا اپنے باپ دے نال احسان کرنا ہے، اپنے باپ دے نال پیار کرنا ہے۔ وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اے جملہ جمع دا گیا، اے دی اندر باپ بھی آندا ہے، اے دی اندر ماں بھی آندی ہے، مگر اج دے خطبے اندر باپ کا ذکر کرنا چاہنا۔ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اپنے باپ دے نال پیار کرنا ہے، اپنے باپ دے نال محبت کرنی ہے، اپنے باپ دے نال احترام کرنا ہے۔ وَبِالْوَالِدَيْنِ احسانا اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا۔ فرمایا ان دونوں دی اندروں اگر کوئی بڑا پہ اندر پہنچ جائے انہاں دا ادب کرنا ہے، انہاں دا احترام کرنا ہے، انہاں دے نال پیار کرنا ہے، انہاں دے نال محبت کرنی ہے۔ فرمایا اگر تیرا باپ بڑا پہ اندر پہنچ جائے نا
اپنے باپ دے نال محبت کرنی ہے، اپنے باپ دے نال احترام کرنا ہے نا۔ احدہما او کلاہما فلا تقل لہما اف، فرمایا کائنات دے لوگوں اپنے باپ دے سامنے اف بھی کرنی، بولو اف بھی کرنی نہیں کرنی۔ اف دا پنجابی اندر ترجمہ کیا گیا، اف کنوں کہندے نے؟ باپ کوئی گل کرے نا اگوں اولاد کے، آئے ہائے اگوں اولاد کہہ دے بابا ایک کنج دی گل کی تھی یہ اف، اے یعنی کہ دا ترجمہ باپ کوئی گل کرے بابا تو انو ایک گل نشی کرنی چاہی دی، ایک کام تو انو نشی کرنا چاہی دا۔ فرمایا فلا تقل لہما اف، باپ دے سامنے اف بھی کرنا نہیں کرنا۔ ولا تنہرہما، فرمایا اپنے باپ نو ڈانٹنا نہیں ڈانٹنا، اپنے باپ نو چڑکنا نہیں چڑکنا۔ اللہ اکبر ترجمہ کیا گیا، ایدہ پنجابی اندر ترجمہ کر لو، باپ نو چڑکن تو مراد کیا گیا اللہ اکبر ابو بڑا پہ اندر چلے گئے نے، باپ بڑا پہ اندر چلا گیا ہے، اللہ اکبر۔ اور باپ دی طبیعت جیڑی ہے نا بچپن والی آ گئی ہے، باپ دا انداز جڑا ہے نا بچیاں والا ہو گیا ہے، وہ کوئی کام کرتے نے اگوں اولاد کہندی ہے بابا تینوں ایک کام نشی کرنا چاہیے دا، ابو کنج دے تو تماشے کردا پیا ہے۔ اللہ اکبر، فرمایا ولا تنہرہما، اپنے باپ نو چڑکنا نہیں چڑکنا۔ اللہ اکبر، اللہ ابن ماجہ دی روایت گئے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی اے دے کول سیدنا ابو دردہ رضی اللہ تعالی عنہ دے کول ایک صحابیان دینے آکے عرضاں کر دینے ابو دردہ جی میرا ابو انہا کہندہ سننا ذرا تابعہ داری۔ اللہ اکبر، میرے ابو میں نو فرما دینے اپنی بیوی نو طلاق دے دینا۔ اللہ اکبر، میں کی کرا اپنی بیوی نو طلاق دما یا نہ دما، اپنی بیوی نو چھوڑا یا نہ چھوڑا۔ سیدنا ابو دردہ رضی اللہ تعالی عنہ فرما دینے اوے میرے کولوں سوال کرن والیا، اوے میرے کولوں پوچھن والیا، میں تینوں مسئلہ دسانا، میں تینوں اپنے پیغمبر دی تربیت دسانا۔ اللہ دے پیغمبر نے فرمایا الوالد اوسط ابواب الجنہ، فرمایا اللہ دے پیغمبر نے فرمائے جنت دے دروازے اندروں باپ جیڑا نا درمیانی دروازے الوالد اوسط ابواب الجنہ۔ میرے ویر نوجوانوں اگر جنت اندر جانا چاہتے ہو نا، اگر جنت دا داخلہ لینا چاہتے ہو اپنے باپ دیاں خدمتاں کر لو، اپنے باپ دے نال پیار کر لو، اپنے باپ دے نال محبت کر لو۔ اللہ اکبر، اللہ دے پیغمبر فرما دینے ایک بندہ کے سوال کر دے اللہ دے نبی جی مشکات المصابی گئے، اللہ دے نبی جی میرے بابے دا مرتے کتنا حق ہے، اللہ دے نبی جی میں اپنے باپ دا کیڑا حق بیان کرا۔ اللہ دے پیغمبر فرما دینے اوے میرے کولوں سوال کرن والیا میں تینوں دسا تیرے تے تیرے باپ دا حق کیے، تیرے تے تیرے باپ دا حق کیے۔ فرمایا تیرا باپ تیرا ابو تیرا اب تیرے واسطے جنت بھی ہے اور تیرے واسطے جہنم بھی ہے۔ سننا نوجوانوں ذرا سننا، اللہ دے پیغمبر فرما دینے اللہ اکبر، باپ جہنم بھی ہے باپ جنت بھی ہے۔ اے نوجوان گھران تے پریشان ہو گیا، اللہ دے نبی جی باپ جنت تے جہنم کنج ہو سکتا ہے؟ فرمایا اپنے باپ دی اگر خدمت کرو گے، اپنے باپ دی اگر تابعہ داری کرو گے، اللہ جنت دا داخلہ نصیب فرما دے گا۔ اگر
اگر باپ دی نافرمانی کرو گے، باپ نو ڈانٹو گے، باپ نو چھڑکو گے، باپ دے نال قطع تعلقی کرو گے، اللہ جہنم دا داخلہ نصیب فرما دے گا۔ دعا کریا کرو اللہ والدین دا ادب کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے، سیدنا عبداللہ بن عمر راوی نے فرماتے نے، اللہ دے پیغمبر نے فرمایا، رضا ربی و پھر رضا الوالد۔ ترجمہ سننا، باپ دی رضا اندر اللہ دی رضا گئے، باپ دی ناراضگی اندر اللہ دی ناراضگی گئے۔ انج کہہ لو زمین تے باپ راضی ہے، عرشاں تے اب عرشاں تے رب راضی ہے۔ زمین تے اب نو راضی کر لے، عرشاں تے رب آپ ہی راضی ہو جائے گا۔ زمین تے اپنے باپ دیاں خدمتاں کر لے، عرشاں تے مالک راضی ہو جائے گا۔ اللہ اکبر اللہ۔ باپ دی خدمت کر لو، اللہ نے موقع دیتا ہے، اپنے باپ دی عزت کر لو، ادب کر لو، احترام کر لو۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ایک صحابی چلدا چلدا آندا ہے نا، آ کے عرضاں کر دے، اللہ دے نبی جی اپنے باپ دیاں شکایتاں لگاندا ہے۔ اج دے نوجوان بھی اپنے ابو دیاں شکایتاں لگاندے پھردے نے، سننا ذرا آ کے شکایتاں لگاندا ہے، اللہ دے نبی جی میرا بابا جڑا ہے نا، میری اجازت تو بغیر میرے گھر اندر آندا ہے نا، راشن لے کر کے چلا جاندہ ہے نا، روٹیاں لے کر کے چلا جاندہ ہے نا، پیسے لے کر کے چلا جاندہ ہے نا۔ اللہ دے نبی جی واقعہ سننا ذرا، حدیث سننا ذرا۔ اللہ اکبر۔ اللہ دے نبی جی میرے باپ نو مناتے کرو نا۔ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر فرما دینے، اوے نوجوانا کل اپنے باپ نو لے کر کے آئی نا، کل اپنے باپ نو میری عدالت اندر لے کے آئی نا ذرا۔ کل ہوئیے بابا بزرگ سے نوجوان دے نال آندا پیا ہے، ہاتھ اندر لاٹھی پکڑی ہوئی ہے نا، ہاتھ اندر آسا پکڑیا گویا ہے نا، ڈگدا ڈگاندا میرے پیغمبر دے کول آندا ہے نا، میرے پیغمبر نو ویکھ کر کے فرما دینے، جی بزرگوں کدھر آئے ہو نا؟ عرضہ کر دے سونیا تسی آپ ہی تے بلایا ہے نا، اللہ دے نبی جی تسی آپ ہی تے پیغام بھیجیا ہے، آپ ہی تے تسی حکم بھیجیا ہے نا۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما دینے، اے نوجوان دے تسی والد ہو؟ جی اللہ دے نبی جی اے نوجوان دا میں والد ہاں۔ اللہ دے پاک پیغمبر فرما دینے، اللہ اکبر، اے جڑا تواڈا بیٹا ہے نا، تواڈیاں شکایتاں لگاندا پیا ہے نا، میرا باپ میرے گھر اندر آندا ہے نا، آ کے راشن بھی لے کر کے چلا جاندا ہے، آ کے پیسے بھی لے کر کے چلا جاندا ہے، آ کے جناب ضرورت دیاں چیزاں بھی لے کر کے چلا جاندا ہے۔ اللہ دے نبی جی نو مناتے کرو نا۔ اللہ دے پیغمبر اپنی زبان تو گفتگو فرمائی جا رہے نے، اے بزرگ روئی جا رہے نے، آنسو بگائی جا رہے نے۔ اللہ دے پاک پیغمبر اپنی بات سنا کے خاموش ہوئے نے، اے نوجوان دیاں اللہ اکبر اس بزرگ دیاں چیخاں نکل گئیاں نے۔ اے بزرگ عرضاں کر دے، اللہ دے نبی جی اے میرے بیٹے نو پوچھو نا، او منظر تیو وقت کیوں بھول گیا ہے جدوں میرا بیٹا اے بچپن اندر سی، کندیاں تے بٹھا کے مکے دیاں گلیاں دیاں سیرا کروایا کردا سنا۔ اللہ اکبر، مدینے دیاں گلیاں دیاں سیرا کروایا کردا سنا۔ اللہ اکبر، آج بھی کئی نوجوان ایسے گون گے، اللہ اکبر، باپ نے اپنے کندیاں تے بٹھا کے پنڈوریاں دیاں سیرا کروائیاں نے، سانگلے دیاں سیرا کروائیاں نے، آج اپنے باپ دے نافرمان بن گئے نے۔ اے سننا ذرا، اللہ
दे पाक पैगंबर फरमांदे ने ओ बुजुर्ग जेड़ा है ना रोई जांदा है, रो की अर्ज़ां कर दे अल्लाह दे नबी जी अज मैं बुढ़ापे अंदर आ गया वा, एक कमान लग पिया वे अल्लाह दे नबी जी मैं कमान दे काबिल नहीं रहा, अज शिकायत लगांदा पिया है। अल्लाहु अकबर अल्लाह अल्लाह दे पैगंबर ने बुजुर्ग दियां गल्लां सुनियां ने, अखां दी अंदरों मेरे पैगंबर दे आंसू आ गए ने, ज़ारो कतार रोन लग पे ने और रो के मेरे पैगंबर ने फरमाया सुनना जरा नौजवानों, अल्लाह दे पैगंबर ने फरमाया ओए नौजवाना सुन ले फरमाया अंता व मालुका लिअबीका, ओए नौजवाना चला जा तू भी अपने बाप वास्ते आ और तेरा माल भी तेरे बाप वास्ते आ। फरमाया चला जा तू भी अपने बाप वास्ते और तेरा माल भी, बोलो तेरा माल भी तेरे बाप वास्ते आ। आज कई नौजवान ऐसे ने अपने बाप दिया जगह जगह ते मेरा बाप ऐ सुनना जरा मेरा बाबा बुजुर्ग हो गए कमान दे काबिल नहीं, मेरे ते बोझ बन गया वे, मैं अपने बाप नू खिला नहीं सकता। सुनना जरा मेरे वीर अगर 4-5 भाई होन एक बाप हो के एक प्लेट अंदर एक चंगेर अंदर अगर 4-5 बच्चियां नू पाल सकदे और जदों बाप बुजुर्ग हो जाए तो 4-5 बच्चे रल के अपने बाप नू पाल सकदे, इंज दा माशरा बन गया और कहंदे की ने एक महीना तू फलां बेटी अल रहेगा, एक महीना फलां बेटी अल रहेगा। खुदारा अपने हाल ते जरा गौर करो, एक बाप है उन्हें अपनी औलाद नू किंज पालिए और अज दा नौजवान अपने बाप दियां किंज जनाब कह लो परवरिशां कर रही है, अपने बाप दियां किंज नाफरमानियां कर रही है। और सुनना जरा जिस मजलिस अंदर बैठ के तुसी लोगां नू अपने बाप दी जलालत करोगे, अपने बाप दी बेइज्जती करोगे, अपने बाप दा माशरे अंदर तमाशा बनाओगे, लोगां नू दसोगे मेरा बाप साडे ते बोझ बन गया, साडा बाप साडे ते जनाब कह लो एक वजन बन गया। और याद रखो फरमाया वला तन हर हुमा, अपने बाप नू चिड़कना ये चिड़कन अंदर आंदे कि माशरे अंदर बैठ के ऐसी जगह ते बैठ के, और कई लोग ऐसे ने मेरा बाप ते इन्ने जोगा है ही नहीं, ये ते गवांडियां दे बंदे दा भला होए, मैनू जनाब फैसलाबाद अंदर लाहौर अंदर उन्हें कारोबार ते लगवाया, फैक्ट्री अंदर लगवाया, मेरी तनख्वाह 20, 25, 30, 35 हज़ार हो गई है और मैं अज 35 हज़ार 40 हज़ार रुपया ले रहा वहां। और अगर मैं अपने बाप के सिर ते हुंदा ते जिंज दे मेरे बाप फटे पुराने कपड़े पांदे मैं भी उंज दा लिबास पांदा, जिंज मेरे बाप ने तरक्की नहीं की थी उंज मैं भी तरक्की नहीं करता। ये ते गवांडियां हमसाए दा भला होए कि उन्हें मैंने नौकरी ते लगवाए, आज मेरे को कारोबार भी है, प्रॉपर्टी भी है, दुकान भी है, मकान भी है, गार भी है, हर चीज है। मगर मैं सवाल करना चाहना अगर हमसाए ने तेरे ते भला कीते अज तेरे को हर चीज आ गई है, अपने बाप की बेइज्जती कर रहे हैं, मगर एक सवाल करना चाहना अगर तेरा बाप ना हुंदा, बाप तो बगैर तू दुनिया ते आ जांदा, माशरे अंदर तेनू लोग जलील कमीना कहंदे, माशरे अंदर तेरी इज्जत ना हुंदी। आज अगर माशरे अंदर तेरी इज्जत है, मुकाम है, अदब है, सिर्फ तेरे बाप की वजह तो है। सुन लो जुमला अपने दिमाग अंदर नक्श कर लेना, तेरी इज्जत और तेरे घर की चार दीवारी अंदर जेड़ी मां बैठी है, जेड़ी औरत बैठी है, जेड़ी बीवी बैठी है, अगर तेरी और तेरी इज्जत तेरी मां की इज्जत है सिर्फ तेरे बाप की
وجہ تو عزت ہے. اگر تیرا باپ نہ گندا لوگ تینوں بھی عزت نہ دیں دے اور تیری ماں نو بھی عزت نہ دیں دے. کیا سمجھیا ہے باپ دا مقام؟ کیا باپ دا مقام کم ہے؟ نہیں میرے ویر. آج باپ بڑھاپے اندر چلا جائے اور نوجوان تھوڑا جا پڑھ جائے تے پڑھن تو بعد اپنی زبان چر چر کر کے اپنے باپ کے سامنے زبان درازی کر دے, اپنے باپ نو سمجھدا کچھ نہیں اور اپنے باپ دی گل گل تے بستی کر دے. بابا تینو تے بولن دی تمیز نہیں, تینو تے بات کرن دی تمیز نہیں. میں تعلیم یافتہ ہاں, میں PhD کیتی ہے, میں لیکچرار ہاں, میں پروفیسر ہاں. ہر تیری ڈگری ختم ہو سکتی ہے مگر باپ دی عزت ختم ہو سکتی؟ گج کے بولو, باپ دی عزت ختم نہیں ہو سکتی. نوجوانوں تواڈے اگے درخواست ہے, اپنے باپ دی بےزتی نہ کریا کرو, اپنے باپ نو ذلیل نہ کریا کرو معاشرے اندر, اپنے باپ دی پگ اتاریا نہ کرو بلکہ اپنے باپ دے کولو دعاواں لیا کرو. دعاواں لوگے کامیاب ہو جاؤ گے. آؤ تواڈے سامنے ایک واقعہ رکھاں کہ دعاواں انسان جدو لے تو انسان باپ دی دعا دے نال اللہ پاک دنیا اندر بھی کامیابیاں عطا فرما دینے اور آخرت اندر بھی کامیابیاں عطا فرما دینے. سننا ذرا, اللہ اکبر. اللہ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر. میرے پیغمبر نے باپ دا مقام بڑا زیادہ بیان فرمایا ہے, باپ دی شان بڑی زیادہ بیان فرمائی ہے. اللہ اکبر. ایک واقعہ تواڈے سامنے رکھنا چاہنا. اے واقعہ زیادہ پرانا نہیں, اے واقعہ سن 47 دا واقعہ ہے. 1947 اندر جدوں جنگ گوئی ہے نا, جدو پاکستان اور بھارت الگ گویا ہے نا. اللہ اکبر. جدو مسلمان پاکستان اندر آئے نے, اللہ اکبر, بھارت دے اندر چل کے انہاں مسلماناں دے اندر ایک ایسا مسلمان میں تواڈوں وکھاواں جس مسلمان نے, جس بندے نے اپنے باپ دے کولوں دعاواں لئیاں نے, اللہ نے دنیا تے کامیابیاں عطا فرمائیاں نے. اللہ اکبر. انہاں دا نام کیا گیا شیخ القرآن محمد حسین شیخ بری رحمت اللہ علیہ. کئی بزرگاں نے انہاں دا جناب دور ویکھیا بھی گئے گا, اللہ نے کنیاں عزتاں عطا فرمائیاں نے. اللہ اکبر. سن 47 اندر جدو جنگ ہو گئی ہے نا, بھارت دے لوگ مسلمان پاکستان آن لگے نے, مسلماناں نے اپنا مال گھر چیز ادھر چھوڑی ہے نا. اللہ اکبر. اپنی جان بچا کے پاکستان اندر آگے نے. شیخ القرآن فرماندے نے میں بھی انجی کیتا ہے نا, میں بھی اپنے گھر اندروں نکلن لگانا. اللہ اکبر. سننا ذرا سننا. اپنے گھروں جدوں نکلن لگاواں, اللہ اکبر, دل اندر خیال آیا پتہ نہیں دوبارہ اس علاقے اندر آیا جانا ہے کہ نہیں آیا جانا. ناممکن ہے, اس علاقے اندر نہیں آ سکتے. اللہ اکبر. اپنے دروازے دے سامنے کھڑیاں کو کے نظر مار دینے, مچھاں بھی نظر آندیاں نے, گاواں بھی نظر آندیاں نے, سونا بھی نظر آندا ہے, چاندی بھی نظر آندی ہے, جناب دولت بھی نظر آندی ہے, ہر چیز نظر آندی ہے. دل نو پوچھ دینے ہاں بھئی میرے دلا مینوں دس تے سینا, سونا لے کے جاواں, چاندی لے کے جاواں, اللہ اکبر, پیسے لے کے جاواں, مجھاں تے گاواں لے کے جاواں, لے کے جاواں تے کی لے کے جاواں. اللہ اکبر. فرما دینے جس گھر اندر سونا تے چاندی پئی سی نا اور مجھاں تے گاواں سی نا, اس گھر اندر باپ بھی ایک منجی تے پیا سی. اللہ اکبر. فرما دینے میرے باپ نو گینٹھیے دی مرض سی نا, گینٹھیے دی بیماری اندر
अंदर सी टुर के जनाब चलिया नहीं सी जांदा। अल्लाह अकबर दे लंदरों आवाज आई, मच्छा ती अल्लाह फेर दे देगा, गावा ती अल्लाह फेर दे देगा, दौलत ती अल्लाह फेर दे देगा। अगर नहीं मिलेगा तो बाप नहीं मिलेगा। अपने बाप मंज करके उठाया ना, उठान तो बाद कंधियां ते बैठाए, बैठान तो बाद दौड़ना शुरू कर दिता है ना। फरमाते ने मैं अपनी जान भी बचांदा बचांदा निकलदा पिया वा और अपने अब्बू दी जान भी बचांदियां बचांदियां चलदा चलदा आंदा पिया वा। अल्लाह अकबर, सुनना जरा सुनना, मेरे बाप दियां अखां अंदरों हंझू आ गए ने, ज़ारो कतार रोन लग पे ने और रो के फरमांदे मुहम्मद हुसैन मैं ते अगे मरिया पियावा, मैं ते अगे गड्डियां दी मुठा, मैनू इत्थे छड़ देना, आप चला जा, आप जाके अपनी जान बचा लेना। मुहम्मद हुसैन शिकरी फरमांदे ने, सुनना जरा, फरमांदे ने अब्बू जी तुहानू इत्थे छोड़ के चला जावा, तुहानू इत्थे रहन दवा, मैं ऐसे मुल्क पाकिस्तान नू क्या करना है जिस मुल्क अंदर मेरा बाप मौजूद ना कोई, नहीं हो सकता, नहीं हो सकता। अब्बू जी मुल्क पाकिस्तान अंदर जावांगा, आप भी जावांगा, तुहानू ले करके जावांगा, अगर तुसी नहीं जाओगे ते कदी मुहम्मद हुसैन भी नहीं जाएगा। अल्लाह अकबर, जुमले जिदो सुने ने अल्लाह अकबर, मुहम्मद हुसैन शिकरी फरमांदे ने मेरे अब्बू ने रो के दुआवां कीतियां ने, फरमांदे ने ओए मुहम्मद हुसैन अज तू मैनू कंधियां ते उठाया है ना, अल्लाह एक वक्त ऐसा भी ले आएगा तू मैनू कंधियां ते उठाए, अल्लाह एक वक्त ऐसा ले आएगा तेरे कंधियां ते उठान दी वजह तो लोग तेनू अपने गत्तां ते उठाणगे। फरमाया अज बाप नो अपने कंधियां ते उठाए, एक वक्त ऐसा भी आएगा कि लोग तेनू अपने तनियां ते अपने हत्थां ते उठाणगे। पूछो तो सही ना, ऐसे बुजुर्ग तशरीफ फरमान है इस मजमे अंदर कि जिन्हों ने शेखुल कुरान वेख्या है रहमतुल्लाह अलैह कि लोगों ने अपनी तनियां ते उठाया, वजह की है उन्होंने अपने बाप का अदब कीते, एहतराम कीते, बाप नाल प्यार कीते और बाप की दुआ लईए। इंसान जदों अपने बाप की दुआ ले अल्लाह फिर दुनिया अंदर कामयाबियां अता फरमा देंदे ने। मेरे वीर अपने बाप दियां दुआवां लिया करो, अपने बाप नू तंग ना करया करो। मेरे जहन अंदर एक वाकया आए, वाकया नोट फरमाओ जरा। एक ऐसा नौजवान कि उस नौजवान माँ फौत हो गई है, बाप अकेला रह गए और हकीकत बात है इस तरह ही होंगे जदों दुनिया तो हम सफर चला जाए, जदों दुनिया तो कह लो बीवी चली जाए, बाप बुजुर्गी अंदर गए तो फिर औलादा भी अपने बाप का साथ देंदियां नहीं देंदियां। खुदा रा ख्याल करो, इस नौजवान ने बड़ी आलीशान कोठी बनाई है। सुनना जरा, जैसा करोगे वैसा भरोगे। आज अगर बाप की इज्जत करोगे, बाप का अदब करोगे, एहतराम करोगे, कल तुहाडी औलाद तुहाडा भी अदब करेगी, तुहाडा भी एहतराम करेगी। इस नौजवान ने बड़ी प्यारी आलीशान कोठी बनाई है। उस कोठी अंदर एक साइड ते एक हल्का जिहा कमरा बनाया, उस कमरे अंदर बिस्तर अलग लगा दिते, बर्तन अलग रख दिते ने। उन्हां बर्तना अंदर इस नौजवान का छोटा जा बच्चे रोजाना खाना लैके जा रहे। एक दिन, 2 दिन, 4 दिन, साल, 2 साल तक इस बच्चे ने खाना खड़े और खाना अपने दादाजी नो खिलान तो बाद एक दिन ऐसा आए, दादाजी दुनिया तो चले गए ने और इस नौजवान को पता चले और कहंदा कि ये चंगा होया मेरा अब्बू दुनिया तो चला गए, बोझ बनया सी, मुसीबत मेरे सिर ते पई सी। और जदों इंज दी अल्फाज बोले
اور انہیں اپنے کمرے اندر آئے, بستر پکڑے, پکڑ کے گلی اندر سٹ دیتے, برتن پکڑے نے چک کے گلی اندر سٹ دیتے نے. یہ چھوٹا جا بچہ برتن پکڑ کے لے کے آئے اور گھر اندر لے کے جدو برتن آئے, یہ باپ نے پوچھیا, نوجوان نے پوچھیا, بیٹا برتن کیا کرنے نے؟ اس بچے نے جواب دیتے, بچہ بول کے کہندے, بابا جدو تو بزرگ ہوئیں گا ادو انہاں برتناں اندر تینوں کھانا کھلایا جائے گا. اللہ اکبر, استغفر اللہ. جیسا کرو گے ویسا برو گے. آج اگر باپ نو تنگ کرو گے کل تواڈی اولاد بھی تانوں تنگ کرے گی. میں کہنا چاہنا اے بچے نے کیا انتقام دی وجہ تو کیا ہے؟ نہیں, انہیں انتقام دی وجہ تو نہیں کیا. چھوٹے جے بچے نو کیا پتا ہوئے انتقام کیا ہوتا ہے. اس بچے نے صرف اس وجہ تو انج کیتے کہ جڑے بزرگ ہو جان, جڑے ضعیف ہو جان, جنہ دے چہرے تے سفید داڑھی آ جائے, انہاں نو نیا برتنا اندر کھانا کھلائی دا, اچھے بستر تے سلائی دا. اس بچے دا ذہن بن گیا ہے اگر تسی اپنی اولاد دے سامنے اپنے باپ دی نافرمانی کرو گے تے کل آن والے وقت اندر تواڈی اولاد بھی تواڈی نافرمان نکلے گی. میرے بھائی کچھ خیال کرو, اپنے باپ دی عزت کرو, ادب کرو, احترام کرو. آؤ میں تانوں ایک ایسے نبی دے نال ملاقات کراواں کہ جس نبی نے اپنے ایسے باپ دا ادب کیتے, ایسے باپ دا احترام کیتے. باپ جڑا ہے مشرک ہے, بت بنان والے, مگر ادب ایسے باپ دا بھی کیتے. آج تیرے کول دلیل ہے یہ نا کہ میرا باپ مینوں گالیاں کٹ دے, میرا باپ میرا حق تلفی کر دے, میرا باپ میرے نال صحیح سلوک نہیں کردا, تا میں اپنے باپ دے نال اچھا سلوک نہیں کردا. سننا ذرا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ دے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن فرمایا وبالوالدین احسانا. فرمایا کائنات دے لوگو اپنے ابو دے نال احسان کرنا ہے نا, اپنے جناب اب دے نال پیار کرنا ہے. اللہ اکبر. سیدنا ابراہیم علیہ السلام اللہ اکبر کون نے؟ اللہ دے بڑے ہی پیارے پیغمبر نے, اللہ دے بڑے ہی پیارے دوست نے. اللہ اکبر. اللہ باپ کون ہے؟ باپ کا نام آدر گئے انشاءاللہ اللہ نے موقع عطا فرمایا سیرت ابراہیم تے مفصل بیان ہوئے گا. اللہ اکبر. قربانی دے نزدیک مگر اپنے مضمون دے تحت بیان کرنا چاہنا ایک واقعہ. سیدنا ابراہیم علیہ السلام دے باپ بت بنا دینے, بتاں دی فروخت کر دینے, اور جناب سیدنا ابراہیم نو اللہ نے سمجھ عطا فرمائیے, اللہ نے فقاہت عطا فرمائیے. اپنے باپ نو فرما دینے یا آباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. فرمایا میرے بابا, یا آباتی, یا آباتی, یا آباتی ترجمہ کیا گیا عربی اندر یا آباتی باپ نو کیا جاندہ ہے, عربی اندر یا آباتی ابو نو کیا جاندہ ہے. کتنا پیارا جملہ ہے, کتنا مٹھا جملہ ہے. پوچھنا چاہنا اوے نوجوانا کدی تو بھی اپنے باپ نو انج کیا ہے, کدی تو بھی اپنی زبان تو اپنے باپ نو ابو جی کہہ کے بلایا ہے؟ اللہ اکبر. انج نہ کیا کر, ابا میری گل سنتے صحیح نا, اوے بڑھیا میری گل سنتے صحیح نا, اوے جناب بڑا پی اندر جان والے میری گل سنتے صحیح نا. انج نہ کیا کر, انج کیا کر. یا آباتی, یا آباتی لفظ دیکھو نہ کتنا پیارا, جملہ دیکھو نہ کتنا پیارا. یا آباتی ادب والا لفظ. ابو جی میں تواڈے کولوں
پوچھنا چاہنا اے جڑے بت بنا کے تسی فروخت کر دیو نا سیل کر دیو نا اے تے جناب نہ سن دے نے نہ ویندے نے نہ نفع دے مالک نے نہ نقصان دے مالک نے باپ جناب سیدنا ابراہیم کتنے پیارے انداز نال فرماندے پے نے یا آباتی یا آباتی اور باپ کی کہندے آزر جناب باپ گئے سیدنا ابراہیم دا کہندے لا ارجمنک وگجرنی ملیا ابراہیم ساڈے خداواں دی توہین نہ کر لا ارجمنک وگجرنی ملیا میرے بیٹے ابراہیم اگر تو باز نہیں آئیں گا تینو جناب اسی رجم کر دواں گے تیرے تے پتھراں دا برساؤ کیتا جائے گا منع گو جا سیدنا ابراہیم نے یہ جملہ سن کے گالیاں نہیں کڑیاں بدتمیزی نہیں کی تھی بلکہ کی عرضہ کر دینے یا آباتی اے میرے ابو جان اگر تسی پتھر مارو گے تے تاں بھی ابراہیم حاضر ہے اگر تسی جناب رجم کرو گے تاں بھی ابراہیم حاضر ہے میرے بابا میں تواڈی جناب گستاخی نہیں کرانگا قرآن نے اس بات دا بھی نقشہ کھچیا ہے اللہ اکبر سیدنا ابراہیم عرضہ کر دینے سلام علیک سلام علیک میرے ابو اگر تسی منو رجم کرو گے نا میں تواڈے تے سلام بے جانگا میرے ابو اگر تسی منو پتھر مارو گے نا میں تواڈے تے سلام بے جانگا اللہ اکبر سلام کرانگا کائنات دے لوگو کیسا پیارا انداز ہے کیسا محبت والا انداز ہے اللہ اکبر اللہ تائیں تے ایک اللہ والے نے بڑے پیارے انداز نال ترجمانیاں فرمائیاں نے کی فرماتے نے باپ سیران دے میاں تاجن گندے ہاتھ ویر مرن کنڈ کھالی باپ سیران دے میاں تاجن گندے ہاتھ ویر مرن کنڈ کھالی او ماما باج محمد بخشا ہاتھ کون کرے رکھوالی اللہ اکبر اللہ وقت بدلے دور بدلے نا سیدنا ابراہیم علیہ السلام پہلے بچپن اندر سننا اپنے باپ دا ادب کیتا ہے اپنے باپ دا احترام کیتا ہے وقت بدلے ہے اور سیدنا ابراہیم آپ باپ بن گئے نے آپ جوان ہو گئے نے اللہ نے سیدنا ابراہیم علیہ السلام نو ایک بیٹا عطا فرمایا ہے نام کیا بیٹے دو عطا فرمائے نے مگر اے واقعہ سیدنا اسماعیل علیہ السلام دے باپ دا ادب کرو گے اولاد بھی تھوڑی فرما بردار ہوئے گی سیدنا ابراہیم علیہ السلام نے خواب ویکھیے خواب کی ویندے نے قال یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى اللہ اکبر فرما دینے اسماعیل میرے پیارے بیٹے میں خواب ویکھیے خواب اندر میں تیرے گلے تے چھری چلاندا پیاواں خواب اندر میں تینوں اللہ دے رستے اندر قربان کردا پیاواں تیرا کی خیال ہے سننا تیرا سننا انج دی فرما برداری گئے انج دی تابعداری گئے جان منگیے پیسے نہیں منگے اج تیرے کولوں تیرا باپ پیسے منگ لے تو جناب اپنے باپ نو کروڑا گلا سنانا ہے بابا تینوں 1000 روپیہ دواں بابا تینوں 500 روپیہ دواں تینوں پتہ ہے پیسے کمانے کتنے مشکل نے اللہ اکبر اس مقام تے باپ نے پیسے نہیں منگے دولت نہیں منگی
جان منگی یہ جواب سننا. سیدنا اسماعیل فرماندے نے یا قال یا بنیا، سیدنا اسماعیل فرماندے نے یا آباتی لما تسجدو انشاء اللہ من الصابرین. اللہ اکبر، اللہ عرضہ کر دینے بابا اللہ اکبر آؤ نا، تسی میرے گلے تے چھری چلاؤ نا. میرے بابا جی تسی مینو اللہ دے رستے اندر قربان کرو تو صحیح نا. اللہ اکبر، انشاء اللہ دو من الصابرین، مینو صبر کرن والا پاؤ گے، مینو جناب ہمت کرن والا پاؤ گے. آؤ نا بابا جی آ کے مینو ذبح کرو تو صحیح نا. نافرمانی نہیں کی تھی. اللہ اکبر. سیدنا ابراہیم علیہ السلام انج اپنے بیٹے نو جناب مقام منات لے کر کے آئے نے. اللہ اکبر. آ کے مقام منات انج ذبح کرن لگے نے. سیدنا سنترا امام ابن کثیر نے بڑی پیاری گل لکھی ہے. فرماندے کی نے سیدنا اسماعیل علیہ السلام عرضہ کر دینے میرے بابا جی جدو تسی مینو انج کر کے میرے گلے تے چھری چلاؤ نا، مینو جناب اس طرح کر کے زمین دے بل ان دے بل لٹا لینا، مینو کمر دے بل لٹا لینا. قرآن بھی اس بات کا تذکرہ کر رہا ہے. فرمایا فلما اسلم وتلقوا للجبین. اللہ اکبر. میرے ابو جان مینو زمین دے بل لٹا لینا. سیدنا ابراہیم فرماندے نے میرے بیٹے دے اندر حکمت کی ہے. سیدنا اسماعیل عرضہ کر دینے میرے بابا سننا ذرا سننا میرے ابو جان میں نہیں چاہتا دنیا تو جاندیاں جاندیاں باپ دا نافرمان لکھیا جاوا، باپ دا گستاخ لکھیا جاوا. میرے بیٹے دے اندر حکمت کی ہے. سیدنا اسماعیل عرضہ کر دینے ابو جان پہلی تے گل جدو تسی میرے گلے تے چھری چلاؤ گے نا، اگر میریاں نظراں تواڈیاں نظراں اندر گون گیا ہو سکتا ہے اللہ دا حکم پورا نہ ہو سکے، ہو سکتا ہے کیونکہ تسی میرے گلے تے چھری چلانا ہے، چھری چلانی ہے. میں جناب گلنا بھی ہے حرکت بھی کرنی ہے، توانو ہو سکتا ہے نہ ترس آ جائے. پہلی تے اے گل ہے. دوسری اے گل ہے کہ جدو تسی میرے گلے تے چھری چلانی ہے اللہ اکبر میں نہیں چاہتا جاندیاں جاندیاں میرے جسم اندروں نکلن والا خون میرے باپ دے کپڑیاں تے پہ جائے. اللہ اکبر. میں نہیں چاہتا اپنے باپ دا جاندیاں جاندیاں جناب کرتا تے قمیض بھی گندی کر کے جاواں خون دے نال. اللہ اکبر. کیسا ادب ہے، کیسا احترام ہے. میرے ویر تو گالیاں کڈنا ہے، اپنے باپ دے نال پیار کریا کر، اپنے باپ دا احترام کریا کر. اللہ اکبر. مضمون بڑا تفصیل نے وقت ہو گیا ہے، اللہ نے اجازت دیتی تے پھر بیان کریں گے. اللہ دا قرآن بیان کر دے. فرمایا قال اللہ تعالی وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا اپنے باپ دا ادب کرنا ہے، احترام کرنا ہے. اللہ دے حضور دعا ہے اللہ تعالی سانو اپنے باپ دا ادب کرن دی توفیق عطا فرمائے، اپنے باپ نال پیار کرن دی توفیق عطا فرمائے. وما توفیقی الا باللہ.